ایک سوچ ایک عقیدہ تیرا ہے کہ قبر دا عذاب ایویں مولویاں دیاں گلاں نے، حقیقت نال دا کوئی تعلق نہیں۔ تے ایک پیغام قرآن دا ہے۔ سورہ دا نام کی پڑھے آپ نے؟ سورہ توبہ، آیت نمبر 101۔ انہوں پڑھنا جی تسی بھی پڑھنا، اکھاں دے نال پڑھ لوں گے، گل کرنی تہاڈے لئی سوکھی ہو جائے گی۔ رب کائنات فرماندے نے سَنُعَذِّبُهُم مَرَّتَيْن، ان قریب اسی انہاں نو عذاب دواں گے، مرتین، مرتین آندے نے دو واری، مرتین کنوں آندے نے؟ دو واری۔ مرہ آندے نے ایک واری، مرہ کنے واری؟ ایک واری۔ درود پاک تسی پڑھ دیو نا، درود ہزارہ، الف یا الف مرہ، ہزار واری۔ مرتین کنے واری؟ دو واری۔ اللہ پاک فرماندے نے ان قریب اسی انہاں نو عذاب دواں گے، کنے واری؟ دو واری۔ مرتین، دو واری۔ ثم یردون الی عذاب عظیم، دو واری عذاب دین تو بعد نا پھر اسی انہاں نو پلٹاواں گے، پھر انہاں نو داخل کران گے۔ یا اللہ کتھے؟ الی عذاب عظیم، اللہ فرماندے نے دو واری عذاب بھی دواں گے، اس تو بعد انہاں نو دوبارہ پلٹاواں گے، کتھے؟ الی عذاب عظیم، جیڑا بہت بڑا عذاب ہے۔ اچھا، دو واری پہلے عذاب اللہ کہہ رہے میں دواں گا، پھر عذاب عظیم دا ذکر ہو گیا، کنے واری ہو گئے؟ کنے عذاب ہو گئے؟ دو واری پہلا مرتین، تیجا یردون الی عذاب عظیم، کنے ہو گئے؟ تین ہو گئے نا جی۔ ہون ایتھے لکھیا ہے کہ جڑا دو واری عذاب ہے نا، سَنُعَذِّبُهُم مَرَّتَيْن، جڑا ان قریب اسی دو واری عذاب دواں گے، ادھے تو مراد ہے ایک عذاب دنیا تے دواں گے، اور دوسرے عذاب دے بارے فرمایا کہ قبر دے اندر عذاب دواں گے۔ پھر جدوں حشر، آخرت، دوزخ، جنت دا معاملہ ہوئے گا، ثم یردون الی عذاب عظیم، تے پھر اسی انہاں نو دردناک عذاب دیاں گے۔ اس آیت مبارکہ تو پتہ چلیا کہ قبر دا عذاب کی ہے؟ بولو، برحق ہے۔ ہن حدیث پاک سننے، اے حدیث پاک امام مسلم نے صحیح مسلم دے اندر اس حدیث پاک نو روایت فرمایا۔ حدیث پاک دا نمبر 2867 ہے، 2867۔ حدیث پاک دا نمبر کنا جی؟ 2867۔ حدیث پاک دے نمبر بھی یاد رکھیا کرو، موبائلاں دے نام بڑے یاد رہندے نے، نوکیا 3310، یہ ہلے بھی بندیاں نوں نہیں بھلیا، او پاویں مر مر گیا ہوئے تے نوکیا 3310 یاد رہے گا۔ جیویں 3310 یاد ہے نا، ہوویں مسلم شریف دی اس حدیث پاک نوں وی ادا نمبر بھی ذہن چ رکھیا کرو، کنا جی؟ 2867۔ کنا؟ 2867۔ اے میں کتاب دا نام تے حدیث دا نمبر، قرآن دی آیت تے سورت دا نام تے آیت دا نمبر
इस तो दसदा कि तुहानू पता लगे कि इत्थों जिहड़ी गल निकलदी है ना, वो सुनी सुनाई नहीं। इस स्पीकर चों जिहड़ी गल निकलेगी वो घड़ी कढ़ाई नहीं। इस माइक चों जिहड़ी भी गल निकलेगी पढ़ी पढ़ाई निकलेगी इंशाअल्लाह। इस वास्ते इनू ज़हन च रखा करो।